سبحان اللہ. قدم رنجا فرمایا، گھارچ قدم آیا حسنین کریمین جناب زینب کلثوم. سبحان اللہ. اولاد علی بی بی نے گھود کے استقبال کیتا. او بسم اللہ اماں اے سڑی ماں زہرا دی مسند اتنے تشریف فرما ہو. مسند دا طواف کر کے مسند دا بوسہ دیتا تے اولے اولی کھڑیا دی آئی میں تو گھر دی کنیز بن کے آئی ہوں. سبحان اللہ. اولاد زہرا دی خدمت کرن واسطے آئی ہوں. کمال ہے اس بی بی دی وفا دی بھی. اللہ نے اس بی بی اور جناب عباس دے خمیر اچ وفا رکھ دیتی. اللہ نے گویا حضرت عباس نو پیدا ہی جناب حسین واسطے فرمایا. سبحان اللہ. بی بی نے عرض کیتا یا علی میں فاطمہ دے نانل پکاریا نہ کرو. جد فاطمہ آدھے ہو نہ زینب و کلثوم نو اپنی اماں یاد آتی. سبحان اللہ. اللہ نے علی مولا دی اس زوجہ با وفا دی جھولی نو رنگ لایا. 4 شعبان المعظم حضرت مولا ابو الفضل العباس علیہ السلام ماں دی جھولی دی زینت بنے. ولادت با سعادت ہوئی. قبلہ میں ایک عالم دین دا جملہ بڑا روحانیت اللہ. انہوں نے فرمایا ہر معصوم دی ولادت با سعادت وقت نماز شب، لیکن جناب عباس دا وقت ولادت ہے نماز شب دے بعد. کیوں؟ اللہ نہ ہی چاہندہ حسین دی ولادت بھی اس وقت ہوئے جس تے حسین عباس دی ولادت بھی اس وقت ہوئے جس وقت حسین دی ولادت ہوئی. وفا چ فرق آ جاندہ ہے. ولادت با سعادت دے بعد سبحان اللہ بھینی خوشن جناب زینب و کلثوم. جناب زینب نے ہتھاں تے چایا بھیرا دے بازوਆਂ دا بوسا. حسین مولا نے بھیرا نو ہتھاں تے چایا بازوਆਂ دا بوسا. سبحان اللہ. بچپن دا عالم مسجد وچ بیٹھن میرے آقا حسین علیہ السلام. میرے آقا نو پیاس محسوس ہوئی. فرمایا کمبر جی مولا پانی پیوا. کمبر دے اٹھین تو پہلے عباس دوڑے آئی. سبحان اللہ. جام پانی دا بھر کے سر تے رکھی ودے. سر تے تیز تیز قدمہ نل پانی اچھل دے عباس دے سجے بازو تے عباس دے کھبے بازو تے. مظلوم کربلا اٹھے بھیرا نوحان اللہ یا تے فرمائے ہونا نل وفا ودا وکھیں دیں. سبحان اللہ. میں تھوڑا ذہن اولے اولے چاہندہ جو فرات دے کنارے لے ونیا آم مسائب بچ بیٹھیاں روحانی سفر کرنا چاہیے. روحانی سفر 90 سال دا مجتہد اعظم آغا سید ابو القاسم الموسوی الخوئی. سبحان اللہ. کب دا ہویا ہاتھ عباس دے روزے دی جالی چ رکھ کے چند لفظ زیارت پڑھ دے ہن. السلام علیکہ یا شباب الحسین او حسین دی جوانی. سبحان اللہ. میرا تیرے تے سلام. اجرکم اللہ اجرکم اللہ. دوسرا جملہ السلام علیکہ یا حجاب ام المصائب او زینب دا پردہ میرا تیرے تے سلام. تریجا جملہ السلام علیکہ یا سقائے سکینہ او سکینہ دا مشکی میرا تیرے تے سلام. علامہ حسین بخش جاڑا مرحوم فرمیندے آئے جڑا بندہ عباس دی غربت تے رووے اوے نہ سمجھے جو میں غازی عباس دی مصیبت تے پہ رونا. کہ بلا فرمیندے اوے سمجھے میں علی دیاں دھیاں دی چادر نو پہ رونا. علی دیاں دھیاں دے مان دا نا حیا عباس. آج بھی عزیزم میرے جوان آج بھی دستور زمانے کہیں گھر دا مان مک ونجے نا شریفہ نو افسوس لگ دے. اللہ دی دھرتی تے اس تو وڈا گھر کو نہیں. اس وڈے گھر دے وڈے مان دا نا عباس یا. سبحان اللہ. 10ویں محرم الحرام دی رات جناب ہلال ابن نافع فوج حسینی دا سپاہی یہ عدم خیام وچ بہر نکلا. مظلوم دا حکم ہے شب آخر ہے شب عاشور ہے
شب ودا ہے، مصلی بچھاؤ، رج کی عبادت تلاوت مناجات کرو۔ کمال نہیں ہو گئی میرا محترم؟ کربلا دے صحراج گویا جنت بچھ گئی، حمد خدا دے ترانے، تسیاں زبان اللہ، تسبیح، مناجات، تہجد، خیام وچ غریب دیاں بہنی نے تہجد پڑھی، غریب دے سپاہیاں نے تہجد پڑھی۔ ہلال ابن نافیہ دے میں ڈٹھے گھوڑے سوارے خیام دا چکر لا کے ادھا میں پہچان گیا مولا ابو الفضل العباس ہیں۔ میں ہمت کی تھی، میں اگا بدیاں، میں کہ مولا جناب مظلوم کربلا دا حکم ہے آج دی رات مصلی عبادت، مناجات، تسبیح، یاد خدا، اللہ اکبر۔ میرے آقا نے جلے سنے نا جناب عباس نے جملے فرمائے بے شک میرے سردار دا حکم اتنا آہ کہ عباس دا متھا کوچتے وائیں لگ گئے، رو کے فرمائے ہلال ابن نافع اگر آج عبادت دی آخری رات ہے نا تو یاد رکھ علی دیاں دھیاں دی چین نال سمن دی بھی آخری رات ہے۔ سبحان اللہ سبحان اللہ، اجرکم اللہ۔ فرمایا میرے ٹر ونجن دے بعد چین دیاں نندرہ مقوے سین دساں غازی دے ٹر ونجن دے بعد نقصان کتنا ہویا۔ جدہ شام دیاں قیدہ نبھا کے ولیاں نا تے نانے دی قبر تے کھڑو کے غازی دے بعد جڑی مصیبت ویکھی نے رو رو کے کھڑیاں دیاں نانا اتنا ماریا نے سار زخمی ہے نا، نانا اتنا ماریا نے کان زخمی ہے، نانا اتنا جگایا نے بینائی موک گئی ہے۔ اجرکم اللہ اجرکم اللہ۔ سبحان اللہ۔ بار بار بارگاہ امام وچ حاضر ہوئے، مولا تیرے جوان ٹر گئے، مولا تیرے اصحاب ٹر گئے، مولا تیرے ضعیف ساتھی ٹر گئے، مولا اجازت دیو ہن میں میدان میں نا ہکو جواب ہاں اکبر دے بابے دا۔ فرمیندن غازی تو ہے میری فوج دا سالار، تے جس فوج دا سالار ماریا جائے فوج دے حوصلے پست ہو ویندن۔ اخیر عباس کھڑا دی ہیں مولا او فوج کدے گئی ہے جدہ میں سالارا، او ویک تیرا اکبر ستو ہویا، او ویک تیرے اون محمد، او ویک تیرے صحابی۔ اللہ اکبر، سبحان اللہ سبحان اللہ۔ اللہ باب الحوائج دے صدقے تیری میری دعا قبول فرمائے۔ گریہ کر کے نہ رون لگیاں، دعا ضرور منگی، عباس دے صدقے اللہ دعا جلدی قبول فرمائیں دے۔ جدہ کوئی مومن واسطہ دے وے نا میری اللہ تنو عباس دا واسطے جنتی 14 عباس کو پہنچ ویندے تے آدن تیرے منن والے نے تیرا واسطہ دیتا ہے، اسی آمین پہ دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا آخری رات علی دیاں دھیاں دے امن دی چین دی، بار بار اجازت لئی، میرے امام دا ہکو جواب والوان میری فوج دا سالاریں، والوان سالار ٹر ونجیں تو فوج دے حوصلے مقوین دن واپس پہ آنے حضرت عباس علیہ السلام 8 محرم میں سادات دا پانی باندے ذہن اچ رکھا ہے، پانی پین لگیا مظلوم دی پیاس نو یاد کرائے، مظلوم دے چھوٹے بچے نو یاد کرائے، کوشش کریا ہے پانی پین لگیا اگر آنسو آ جائے تو کیا بات ہے۔ واپس پہ آنے جنابی عباس دا پائے مبارک الجھے آئے اس خیمے دی تناب نال جس خیمے چ پانی دیاں مشکاں ہن، میں پانی دیاں مشکاں آکھیاں، اللہ اکبر، خالی مشکاں ہن، میں صدقے جاواں۔ جناب عباس مڑ کے ویکھے نا قیامت دا منظر ہے، خالی مشکیوے، چھوٹے چھوٹے بچے، کوئی بچہ مشکیوہ چاہ کے اپنے سینے تے رکھ دے، کوئی بچہ اپنے رخسارہ تے رکھ دے، کوئی بچہ ہاتھ لا کے چہرے تے مل دے۔ میں نجفی بزرگ عالم دے جملے پہ فرمائیں دیا ہے، اتنی تس ہائی زہرا دی اولاد تے چھوٹے چھوٹے بچے کربلا دے صحرا زمین تے بہ ونجنا، ریت ہٹانا شروع کر دے وینا، تھوڑی جی ٹھنڈی ریت جدہ ملے آنا بچے ہتھا تے چاہ کے سینے تے رکھ کے ایو کجا دن ہائے آج ایک گھٹ پانی دا ہوئے آ۔ اجرکم اللہ اجرکم اللہ۔ کیفیت ڈٹھی خیمے دی
اور مادر اصغر کتنی مجبور آئی، اصغر دی ماں کتنی مجبور آئی، کئی بری اپنی خیمے چوں مظلوم دے خیمے چائی، جدہ دے دی آئی نا جو اکبر دا بابا ڈھیر پیاس ہے، چپ کر کے واپس پلٹ بیندی آئی، کئی مرتبہ خیمے حسین آئے واپس بلے، سبحان اللہ۔ میرے مولا فرمایا اچھا عباس پھر پانی لے آؤ، میرے آکھنا سوکھا تھوڑا سننا سوکھا، اللہ اکبر۔ گھر دا ہائی مان جدہ فوجیں کٹھیاں ہوئیاں نا تے بیبیاں گھبرائیاں، اس لئے میری آلی حسین دی آواز آن دیا ہے گھبراؤ نہیں، میرا عباس جو کھلوتا ہے۔ مشکیزہ ایک نیزہ، عباس جی مولا بچے واسطے پانی لے آؤ، بس میں جناب دا ذہن بالکل فرات دے کنارے لے آیا، پانی لے آؤ بچے واسطے۔ رہوار تے سوار ہوئے، میں آکھاں 32 سال دی محنت رہوار تے سوار ہوئی، صبح تو لے کے عباس دے میدان وین تو پہلے ہر بی بی دا اپنا وین آئی، اکبر ٹریا بیبیاں دے اپنے وین، کہندہ وین وا محمدہ، کہندہ وین وا علیہ، کہندہ وین وا حسنہ، کہندہ وین برباد مدینہ۔ قاسم ٹریا ہر بی بی دا اپنا اپنا وین آئی، دعا منگو شلکیں گھر دمان نہ ترٹے، اللہ گوائے جدہ غازی ٹریا وین ہے کہا واہ حجابا، ہائیو سادہ پردہ رو رو کے ودیاں دیاں واہ حجابا۔ منظر کیڑا بنے بھائی جان، منظر میں بنا بنے ذہن تو سالے ویڑے، میں اکساں دھیاں بھینی کٹھیاں ہوئیاں، عباس دیاں بھینی او بھینی جنہوں عباس داس رہا، او بھینا جنہ دیاس تے علی دیاں دھیاں جنگل چٹورائیاں، او بھینا غازی دیاں جڑیاں گھبراویں نہ تسلی دین دیاں، گھبراویں نہیں غازی موجود ہے، ڈٹھنے جوانے رہوار تے سوارے، نیزہ کولے مشک موڑے تے ہے، رل کے بیبیاں رلیاں نی، علی دی علیہ دی دا وین آیا ہے، بھینی دا مان سلامت رہے، ایک منت ہمشیر تے لائیوان کال ملنے نہ دیوارا، ہے وہ قیدیاں والے وہ کی میں پاوڑ ہلا سمجھائی وایا، رو رو کے پیا دن غازی ہے، میں مدینہ ٹوریا تریاس تے ٹوریا، غازی میرے پردے دا محافظ ہے، غازی جدہ فوجیں اکٹھیاں ہوں دیاں، میریاں بھینی گھبراویں دیاں، میں آدھی ہم گھبراؤ نہیں، میرا عباس جو کھلوتا ہے، تو ہی ویندہ ہے، وات ہکا گل ڈسی وانی کی میں ٹورنا ہے، سوڑیاں گلیاں وچا اویں ٹور کے ویر دکھائی وائیں کی میں بولنے نال شرابی دے وہ اویں بول کے ویر بسم اللہ کرام روندیاں کھڑیاں آدھیاں بسم اللہ کرام میں بسم اللہ کرام بہنی چوگردوں حالا پایا ہے جوان عباس ہے ڈٹھنے بابے دی شکل لویندے جان دیاں جڑا گئے وط والیا نہیں رو رو کے پہیا دن بھینی دا مان سلامت رہے ایک منت ہمشیر تیلائیوان کال ملن زیور ہے وہ قیدیاں والے کی میں پاون ہیلا سمجھائیوان رو دی کھڑیاں رو رکھ کھڑیا دیئے کی میں ٹرنا ہے سوڑیاں گلیاں وچا اوے ٹور کے ویر دکھائیوان کی میں بولن نال شرابی دے وہ
اوے بول کے ویر دکھائی وان اللہ تیرے آنسو قبول فرماوے جدہ رونا بھی اپنے حق کی دعا کریں میں حقیر دے حق کی دعا کریں اور ال کے دعا کریے محرم مکڑا لے دنیا روز منگ دے ہیں رل کی منگی اللہ دا محرم ہوئے عباس دا روزہ ہوئے غازی دے روزے دے ہاتھ رکھے آکھیا مولا ٹر داری ہے سکینہ کی آدھی آئی مولا ٹریا جو ہے تسے بچیاں دا کیا بنیا اللہ مان بسم اللہ کرا اجرکم اللہ حوصلہ میرا جوان اللہ تیری زندگی دراز کرے میں لاکھ ویری آکھاں دے دیا پہیاں غازی ٹریا وط ولڑا کوئی نہیں رو رو کے پہیاں دن کی میں ٹرنا سوڑیاں گلیاں ویچا اوے ٹور کے ویر دکھائی وان کی میں بولنے نال شرابی دیوا اوے بول کے ویر بسم اللہ کرا حوصلہ میرا جوان اللہ تیری زندگی دراز فرمائے اللہ تیری دعا قبول فرمائے اجرکم اللہ اجرکم اللہ عباس نہیں انج لگ دائے عباس دا جنازہ ودا ٹر دائے عباس دا رہوار نہیں انج لگ دائے جی میں غازی دا جنازہ ودا ٹر دائے جوان خیمہ چو بہرایا اللہ توری حیاتی کرے اور جوانوں حوصلہ کرے آئے عباس 7 قدم رہوار اگاں ٹرے آئے غازی نو محسوس ہویا ہے پچھے کوئی آ رہے ہے پچھا مڑ کے دے دے حسین ٹر دیا دے کمر تے ہاتھ رکھی ودے رو رو کے ودا دے میرے بابے دی شکل اللہ تو ہی ٹریا میں کلہ رہ گیا میریاں بھینی دے پردے کہے بچاونے اور دیکھ بھینی رو دیا کھڑیا نہیں حوصلہ اللہ مان اجرکم اللہ غازی آدم میں پیچھا مڑ کے دٹھائے زہرا دا پوترے روندہ ودائے جلدی نہ لباس گھوڑے تو لتھائے پیچھا پرتی آئے رو کے کھڑا دے مولا روندے کیوں ہو جڑا نیزہ آئی نیزہ زین اچ رکھیا جڑا مشکیز آئی لہا کے زین تے رکھیا رو کے کھڑیا دن مولا کیوں روندے ہو غریب دی آواز آئی میں نہ روواں تو کون روے جیندے تیجیاں بھیرا ٹرونے زورے کمر تروٹویں دائے اللہ اکبر حوصلہ بسم اللہ کرا بسم اللہ او میرے جوانوں کتنا حوصلہ ہاں کتنا آسرا ہاں مظلوم کربلا نو دساں کتنا آسرا یہ تیغاوی جینداری ہے حسین ہر شہید دے سراندی او تئی بیٹھا رہی ہے یہ تئی شہید دا روح جنت اچ پرواز نہیں کی تھی حسین دا بہنا مطمئن ہو کے بہنا حسین جاننے آئے میں میدانہ خیمے غازی موجود ہے یہ میں اتھیاں علی دیاں دھیاں دا اسرہ موجود ہے اللہ گوائے جدہ غازی ٹری آئے حسین بار بار بھیڑی کو لوا کھلوں دہا زخمی آئی آدھائی گھبراوے نہیں اجا میں جیدہ کھلوتا اللہ مان بسم اللہ کا شبیر آدھائی گھبراوے نہیں غازی ٹر گئی ہے اجا میں جیدہ حوصلہ میرا جوان اللہ تیری زندگی دراز کرے اجرکم اللہ رہوار تے جوان سوار ہوئے سبحان اللہ مالک باب الہوائی دے صدقے تینوں میں نو کربلا دی زیارت نصیب فرمائے اللہ تیری میری دعا قبول فرمائے بھائی جان میں طبیعت جبر کر کے کھڑا پڑنا برداشت تو کم بہرے جناب عباس دا رہوار ٹریا علی دا لال آئی بس میرا محترم زیادہ پڑھن دی ہمت نہیں گھوڑا دریا چایا جوان نے مشک بھری سادات کرام تشریف فرماؤ جوان نے مشک بھری میں ایک جملہ داں
مشق نہیں بھری جوان نے 32 سال دی محنت مشق اچ پائی ہے سبحان اللہ اجرکم اللہ مشق نہیں بھری 32 سال دی محنت مشق اچ پائی ہے کندھے تے رکھیے گھوڑا رون دے ہسوار علی پاسے دے دے اپنی بے زبانی کھڑا دے پانی جو لبھی آئی پیندہ کیوں نہیں غالیہ دے کیویں پیوان حجا سکینہ تسیے کیویں پیوان حجا سگار پیاسا ہے حیوان دی گردن تے تھپکی دیتی تو ہی پی گھوڑا پانی نہیں پیندہ اللہ مان میں اکسا حیوان تے بھی عباس دی وفا دا اثر رہا نہیں پیندہ ہسوار علی پاسے دے دے گویا اپنی بے زبانی کھڑا دے کیویں پیوان اجا حسین دا گھوڑا تسے کیویں پیوان اجا سکینہ پیاسی ہے میرا محترم روایات اچ مل دے ہتھیلی تے پانی چایا اب الفضل العباس مئی میں اکھاں فوج حسینی دا جوہر حسین دی زور دا کم کمر دا زور علی دیاں دھیاں دا پردہ ہتھیلی تے پانی چایا پانی دی ٹھنڈک محسوس ہوئی وفات ہر فاندیاں محسوس ہویا جملہ میں اکھڑے جوانوں پڑھے لکھے تسا سمجھائے عباس نے پانی فرات دے پانی دے منہ تے ماریا شرم کلوں پانی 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 ہو گیا رو کی کھڑا دے نا پیندہ اجا حسین تسے حسین دیا بھیڑی تسیاں اجا حسین دا سگر پیاسے اللہ تیری حیاتی دراز فرماوے مالک تھوڑی دعا قبول فرماوے کربلا عباس دے ٹرنتے ترائے موقع بڑھ گئے عباس دریا چو مشک پیا بھریندہ حسین اچھی جی جھاتے بھیرانو پیا دہ دا خیمہ چو سکینہ بابے دے چہرے علی پاسے دہ دیئے سکینہ دے چوگردوں چھوٹے بچے کوئی بچہ سکینہ دا ہاتھ پکڑی کھڑے کوئی بچہ معصومہ دا دامن پکڑی کھڑے آدھے کھڑے نہ پانی آیا تا دے سے معصومہ پیا دیئے دعا منگو شالا چاچے دو خیر ہوئے دعا منگو شالا میرے چاچے دو خیر ہوئے پانی آیا وعدہ کریں نیا اصغر نو نہ دے ساں پہلے تو انو دے ساں اللہ مان میرا محترم میں اکھاں ایک تار بنی ہوئی ہے شبیر دی دید بھیراتے شبیر تے دھی دی نظر حسین دی معصومت یتیمہ تسیاں دی نگاہ تھوڑی دیر دے بعد جوان بہر آیا ہے فوج اشکیا حرامی لائن ملون انہیں ایک بیالے پاسے ویکھے ہے پانی خیمی اپڑ گیا جنگ در رنگ بدل ویسی تیرہ دی بارش ہوئیے جوان گھوڑا بھجائیاں دے آدھان دے جلدی کر میں نو سکینہ کولوں پہنچا بھائی جان کھجیاں دا جتھا آئی جتوں عباس تیوی نال گزرے آئے ابن نوفل ارزق نامی لئینے جڑا جتھے چھپے ہویا جیوں گھوڑا قریب تو گزرے اس پہلا وار کی تے غازی دا سجا بازو جھنے آئے بھائی جان بازو دا جھننا عباس دا علم کہلے سجے کہلے کھپے شبیر دا کمر تے ہاتھ آئے سکینہ دیئے دعا منگو شالا میرے چاچے دو خیر ہوئے میرے بابے دی کمر جھک دیویں دیئے اللہ مان اللہ مان جوان نے ہمت نہیں ہاری اللہ اکبر شہزادے نے جلدی دے نال مشک کھبے موڑے چپائیے گھوڑے نو پیا دن جو بس لگ دئی میں نو خیمے پہنچا ایک لائن حکیم ابن طفیل
اے حرامی چھپے ہویا عباس قریب نہ لو گزرا اس اچانک حملہ کیتا ہے کھبا بازو جدا ہویا اللہ اکبر مشک دے تسمے مہنچ پائے میں میں اکھاں جڑے بازو بچ گیا انہاں نال مشک نو قابو کی تھا ایک لائن نے مشک تیر مارا جوان دی 32 سال دی محنت لڑھن پہ گئی ہے رو کے ودا دیتا دا اپنا مقدر سکینہ چاچا تو بڑا واسلائی آندائی میرا واس نہیں لگدا حوصلہ اجرکم اللہ بسم اللہ کرا شبیر روندے کھڑین بس مکیندہ پیاں اللہ تیرا گریہ قبول فرماوے بازو نال کوئی نین مشک تیر لگ گیا اللہ درجات بلند کرے حضرت جناب امیر مختار جدہ حرملہ پکڑی چاہ 10 حرامی تیر کدن مارئی ایاد تیر میں مشک دا نشانہ لیا پر مشک نہیں جوان دیا کھچ لگیا او جوانوں آکھچ تیلا پہ جائے ریت دا ذرہ پہ جائے کیویں کٹ دے آئے اسا آکھی مل دے آئے بازو نال کوئی نہ آکھچ تیلا نائی تیر آئی رو کے ودا دائی سکینہ تیرا اپنا مقدر حج دے گھوڑے تے عباس نے رکا بچو پیر کٹھینا دعا زانوہ نال تیر کٹھن دی کوشش کی تیئے سار جھکایا ہے ایک ظالم ورزنی گرز کھومیندہ ہے عباس دے سار تے ماری آئے حق علیہ مولا میرا سلام آلیہ دی آواز آئیے میں کوئی نہیں شامل ہو